اور جمیل آپ جمال آپ اور رفعتاں دا کمال آپ جمیل آپ جمال آپ اور رفعتاں دا کمال آپ حسین دی کیا مثال دیواں حسین اپنی مثال آپ جمیل آپ جمال آپ اور رفعتاں دا کمال آپ حسین دی کیا مثال دیواں حسین اپنی مثال آپ اور جلسے رکوع قیام وچ پوندی کتھاں نماز جلسے رکوع قیام وچ پوندی کتھاں نماز نہ اٹھن حسین دیندے کھلوندی کتھاں نماز اور مومن حسین دے سر دا صدقہ سمجھ کے پڑھ اے مومن حسین دے سر دا صدقہ سمجھ کے پڑھ سجدے چو سر نہ دیندے تا ہوندی کتھاں نماز صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم